تاخیر سید عاطف شاہ آف کھائی، عاطف شاہ صاحب آف کھائی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلاں تمام دوست احباب نوں میں ناچیز عاطف شاہ دی طرفوں السلام علیکم۔ استاد الشعراء توں اجازت لیندے ہوئے اپنی مختصر جہی حاضری دا آغاز کردا جی کہ میرے مولا دی قربانیاں دا اعتراف زمانے کیتا ہے۔ ایڈا خرچہ ہور کسے نہیں کرنا جیڈا پاک گھرانے کیتا ہے۔ اور ماتم سیداں دے اجڑن دا اپنے بیگانے کیتا ہے۔ سائیں اپنے سر تے عاطف شاہ جداں یاد دیوانے کیتا ہے۔ جی بڑی مہربانی، بہت شکریہ۔ کہ مولا عزت عطا کر زلفی نوں، حیدر دا نال ملنگ لا۔ حیدر دا نال ملنگ لا، منگے زلفی بھاویں عاطف شاہ، اوہدے ناویں جسم دے انگ لا۔ اور جھنگ رعیت ہووے زلفی دی، زلفی دے ناویں جھنگ لا، ہووے زلفی، زلفی ہر پاسے، زلفی نوں انج دے رنگ لا۔ جی بڑی مہربانی، بہت شکریہ۔ کہ اکھیں رنیاں نیں دل پریشان ہویا، کھڑے سجن بھلا نہ سکے۔ ایہہ جو دنیا چھوڑ کے وگ ونجنا ہے، کیہڑا زور ہے سید دے اگے۔ اور مٹی ہیٹھ دبینا ہے عاطف شاہ، بھاویں سال مہینہ لگے۔ بندے چنگے چنگے رب دی دھرتی توں واری دے کے ویندے نیں۔ کیا بات۔ جی بڑی مہربانی۔ میرے بہت ہی عزیز قبلہ مرزا وارث صاحب، جناب سائیں یوسف حسین یوسف صاحب، حاجی خضر حیات گل صاحب۔ جوئی صاحب، کوئی لگدا کسے بندے نوں سنیہا گھلدا ہے نا، تے ہن کوئی نہیں ملدا۔ گل نال توجہ کرنی ہے۔ تے جیہڑا جیہڑا اوہدے نال جیہدا تعلق ہوندا ہے نا، اوہدا ترلا کردا ہے، یا توں مہربانی کریں، تیرا اوہدے نال ملاقات ہوندی رہندی ہے، اک واری میرا رابطہ کرا۔ تے او جناب دے حاجی خضر حیات گل صاحب، جناب دے گوش گزار جوڑا کر رہے ہاں کہ سدھے منہ جیہڑے بول کے نہیں راضی، کل راہ تے آن کھڑوسن۔ لیساں گھن کے بدلے عاطف شاہ، باہیں سر تے دھر کے روسن۔ اور ہو ڈر جانا سانگیاں توں، میری شکل نوں نت پئے لوسن۔ کسے مفت وی دتا نہیں لینا، دل ہور وی سستے ہوسن۔ جی بڑی مہربانی جی، بہت شکریہ جی، بڑی مہربانی۔ کہ سدھے منہ جیہڑے بول، جی مہربانی ساجد تارڑ صاحب، بھائی شعیب تارڑ صاحب۔ کہ سدھے منہ جیہڑے بول کے نہیں راضی، کل راہ تے آن کھڑوسن۔ لیساں گھن کے بدلے عاطف شاہ، باہیں سر تے دھر کے روسن۔ اور ہو ڈر جانا سانگیاں توں، میری شکل نوں نت پئے لوسن۔ کسے مفت وی دتا نہیں لینا، دل ہور وی سستے ہوسن۔ اور گلاں پچھلیاں پٹن دا کی فائدہ، بہہ ونجیے پیار دی گل کر کے۔ ساہ تاں لیساں جے زندگی رہی، تیرے دکھ تکلیفاں حل کر کے۔ اور سیر سا درد بچا آیا، گنڈھ پیار دی مار چا ول کر کے، پتہ لگے اس ملک نوں عاطف شاہ، لگ سینے سجن دڑل کر کے۔ جی بڑی مہربانی، بہت شکریہ۔ جناب اجمل رانجھا صاحب، بھائی صفت گوندل صاحب، بھائی کلیم اللہ تارڑ صاحب، بھائی کلیم اللہ شیرا صاحب، بھائی احسان اللہ ملاح صاحب۔ دوہڑا کہ بھاویں بہار توں منکے ہی ترٹ جاوے، تیری ہر اک لوڑ تے بسم اللہ۔ جیہڑی جا تے کملیا سد مارے، ہر اوکھے موڑ تے بسم اللہ۔ اور کریں حکم تے تیتھوں سر واراں، تیری لوڑ دی تھوڑ تے بسم اللہ۔ لکھ شکر ہے رب دا عاطف شاہ، تیرے ورگے جوڑ تے بسم اللہ۔ اور بندہ مجبور اپنی آپ بیتی دسدا ہے، آ کے جناب اک خط مختصر جیہا لکھدا ہے کہ جناب زمرد عباس میثم صاحب، کہ لکھ گھلیا ڈھول نوں آخری خط، میری میت تے آن نہ رووے۔ میرا پڑھن جنازہ ہی نہ آوے، کوئی ہووے یا نہ ہووے۔ اور منہ رکھنی بالکل نہیں چاہیدی، نہیں رنگ دے پاسے دووے۔ میں رجیا پجیا عاطف شاہ، میری قبر توں دور کھڑووے۔ اور اکھیں نال ملا کے اکھیاں نوں، نشہ بڑا چر کردے رہے آں، نشہ بڑا چر کردے رہے آں، نشہ انج ای سجن دی اکھیاں دا، اسی بوتلاں بھردے رہے آں۔ جو آسے دھت گستاخی نہ ہووے، اسے گل توں ڈردے رہے آں۔ گلاں مٹھیاں سن کے عاطف شاہ اٹھ پہر تاں ٹھردے رہے آں۔ جی بڑی مہربانی جی، بہت شکریہ بھائی سبط گوندل صاحب۔ جناب سائیں یوسف حسین یوسف صاحب، عامر علیم صاحب، بھائی آصف امیر آصف صاحب، اکھیں دی نظم جناب یاد آ گئی، اکھیں توں گل یاد آ گئی ہے کہ اکھیں سامنے آئیاں اکھیں، اکھیں نال ملائیاں اکھیں، وار چا کیتا نیلیاں اکھیں، بہوں اڑ مست نشیلیاں اکھیں۔ میرا خیال ہے ترسن اکھیں، بندہ کوئی ہے مرسن اکھیں، اکھیں اگے راہندیاں نکھیں، کیوں نہیں ذہن توں لاہندیاں اکھیں۔ کیوں نہیں ذہن توں لاہندیاں اکھیں، رتیاں لال کر کے اکھیں، ویہندا ظالم بھر کے اکھیں۔ ویہندا ظالم بھر کے اکھیں، جیندے نال ملاندا اے اکھیں، اکھیں نال نچاندا اے اکھیں، اکھیں نال ملا نہیں اکھیں، نشے تے ساڈیاں لا نہیں اکھیں۔ عاطف شاہ، نشے وچ رہندیاں میریاں اکھیں، جس ویلے ویہندا تیریاں اکھیں۔ اور گل دے وچ گل آ گئی ہے، سنگمی او گل ول آ گئی ہے، میرا ماہی ہے، میرا راہسی، ہور کسے دے کول نہ باہسی۔ بھولی جئی ہے یار شکل دا، پورا ہے میرا ڈھول نقل دا، کوڑے لارے لاندا رہندا ہے، مڑ وی آوندا جاندا رہندا ہے۔ رسم رواج تے یا کوئی ریت ہے، اس دی میری عجب پریت ہے۔ گل صاحب، بارش وچ اس کول آ جانا، لت نہ لگنی، ڈھول آ جانا۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ بارش وچ اس کول آ جانا، لت نہ لگنی، ڈھول آ جانا، منہوں بول کے آکھ نہ سکنا، وکھریاں اس دا جھٹ نہ لگنا، ڈھول دی کھاڈی تے اک تل آئی، کردا میں مجبور دا دل آئی۔ اک واری تاڑی ہو جائے۔ گوٹھا مار کے بھوئیں تے بہنا، آ کس مار کے ہسدیاں رہنا، کئیاں ٹل وی لا کے ڈٹھا، غیراں ویکھ وکھا کے ڈٹھا۔ اور عاطف شاہ توں سڑدا شہر آئی، اس دا میرا ڈھیر پیار۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات ہے۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ قیصر ریاض اثر صاحب۔ کہ روندا ڈھول نوں ویکھ کے عاطف شاہ، رلے وسن دی چس آ گئی ہے۔ ہائی بک بک روندا کیتیاں تے ماضی دسن دی چس آ گئی ہے۔ بشیر احمد شہباز صاحب۔ کہ ساویں سجن دے بہہ کے تیر نگاہیں دے اج کسن دی چس آ گئی اے۔ ڈھولا ٹر کے آیا پیراں تے، اکا رسن دی چس آ گئی۔ نہیں، بہت شکریہ۔ اور نال یاد ہے کہ ساڈے نال نہ ڈب انہاں جھکھڑاں وچ، ویلے نال کنارے لگ ونج۔ میری وجہ توں بیلیا مہنیاں دا، لاہ اپنے مگروں جگ ونج۔ اور میرا کوئی اعتراض نہیں عاطف شاہ، بن کہیں دے سر دی پگ ونج۔ اساں ترلا بالکل سکھیا ہی نہیں، جدے وگنا ای بیلیا وگ ونج۔ جی بڑی مہربانی، بہت شکریہ۔ آخری دوہڑا، اس توں بعد اجازت چاہساں جناب۔ کہ دلوں ورقے ہی پاڑ کے سٹ گھتیا ہے، تہاڈا پیار جو ہائی غرضاں دا۔ کیا بات۔ ساڈے پاسے نہ ہووے عاطف شاہ، دیہاں راتی گزر تساں دا۔ اور تہاڈی ذات توں وکھریاں نبھ ویسی، مندا ویلا یار اساں دا۔ پک ہویا گل دی ونڈ کر کے، توں تاں کوڑا یار جہاں دا۔ والسلام۔ جی بڑی مہربانی۔